اس ڈولی دا میں ذکر کرن لگا، جیہدا ویر وچھڑیا، اوہنوں وچھڑیا ویر یاد آئے گا۔ ایہہ پتر بند کر دیو، ایہہ بند کر دیو، پکھا بند کر۔ جیہدی وچھڑی ماں اے، اوہنوں ماں یاد آئے گی۔ میں گوجرانوالے جمعہ پڑھانا، عید پڑھا کے میں اوتھوں نکلن لگا نا، تے لوک مینوں وی مل رہے سن۔ میں وی بچیاں کول آنا سی تے جلدی، میں وی کہہ رہیا ساں کہ مینوں وقت دین تے میں نکلاں۔ تے اک نوجوان نوں نا میں مسجد دے انج ستون نال، علامہ صاحب، انج جپھا مار کے نا، ڈھکر اوہدی نکلی تے مسجد والے توجہ ساریاں دی ہو گئی۔ او میں کہیا، جنیا خیر ہووے اوئے۔ میں جا کے تے اوہدے موڈھے تے ہتھ رکھیا، میں کہیا، خیر ہووے، ڈھکر نکلی؟ آہندا، قاری صاحب، اج وچھڑی ماں یاد آ گئی اے۔ اگے انج میری ماں منجی تے بیٹھی انج انج ہتھ پھیلاندی سی تے میرا سینہ ٹھار چھڑی۔ اج میری وچھڑی ماں مینوں یاد آ گئی۔ ایہہ ڈولی، اس ڈولی دی میں جنازے والی دی گل کرن لگا، جیہڑی بھرا بھراواں دے جنازے چک کے قبرستان لے جاندے نیں۔ کسے نوں وچھڑی اودوں ماں یاد آندی، کسے نوں وچھڑیا ویر یاد آ جاندا۔ ہاں، ٹر جانا اے۔ اوئے لوکو، ٹر جانا اے، تماشے والڑے نیں۔ ہاں، میلہ بھریا بھرایا رہ جانا اے۔ توں تے بلبلا اک پانی دا، ہاں، میرے ویندیاں ویندیاں ڈھہ جانا اے۔ کتے بنگلے، کتے ماڑیاں نیں، کتے سنگتاں تے کتے یاریاں نیں۔ جدوں موت نے واجاں ماریاں نیں، ہویا سب دھریا دھرایا رہ جانا اے۔ حاصل کلام شعر جلدی پڑھیے۔ کتے جنجاں، کتے ڈولے نیں، کتے گڈیاں تے کتے پٹولے نیں۔ ڈولی والیاں ڈولی نوں لے جانا، ہاں، میل بیٹھا بٹھایا رہ جانا اے۔ میرا ویر، میں اس ڈولی دی گل پیا کرنا واں، جیہڑی بھرا بھراواں دی جنازے والی ڈولی چا کے قبرستان ول لے جاندے نیں۔ میں اس ڈولی دی گل پیا کرنا واں، جیہڑی پتر دی جنازے والی ڈولی پیو آ کے آخری وار پیار دیندا اے۔ میں اس ڈولی دی گل پیا کرنا واں، جیہڑی ماں دے سامنے پتر دی جنازے والی ڈولی چکی جاندی اے۔ علامہ صاحب قبلہ شاہ جی، جدوں ڈولی چان دا ویلا ہوندا اے، اک آواز ہوندی اے، رک جاؤ۔ نکیاں نکیاں دھیاں پیو دا آخری وار منہ ویکھن آئیاں نیں، پتر آخری وار پیو دا منہ ویکھن آئے نیں، بھرا بھرا نوں آخری وار ودعا کرن آئے نیں۔ فیر ماں پیو دے جنازے نوں ٹورن دا ویلا آ جاندا اے۔ نالے جنازے والی ڈولی سارے رل کے چکدے نیں تے نالے آہندے نیں، لے او یار حوالے رب دے، تے مل لے جاندی واری، اس ملنے نوں یاد کریساں تے روساں عمراں ساری۔ پیو مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا کون کرے رکھوالی۔ ضلع قصور چ بابے بلھے شاہ دی نگری تے وسن آلیو، کسے ہک جنازے آلی ڈولی ویکھی، کسے دو ویکھیاں، کسے چار، 10 جنازے ویکھے، پر ایڈی ڈاڈھی ڈولی کسے نہیں ویکھی، جیویں کربلا دے ٹبیاں تے حسین دی دھی نے ڈولیاں ویکھیاں نیں۔ ایڈی ڈاڈھی ڈولی کسے نہیں ویکھی، جیویں کربلا وچ حسین پاک دی بھین نے ڈولیاں ویکھیاں نیں۔ بس مکدی مکاواں، تتی سیخ تے مکھن پکاؤنا بڑا ای ڈاڈھا اوکھا کم اے۔ لال کہا کے دین بچاؤنا میرے پیر حسین دا کم اے۔ بچڑے کہا کے دین بچاؤنا میرے سخی حسین دا کم اے۔ میرے بچیو، بڑیاں نیریاں گھلیاں کھڑیاں نیں موبائلاں اتے۔ اللہ دا واسطہ ہے، حضور دی آل دا دامن وی نہ چھڈیو، حضور دے صحابہ دا دامن وی نہ چھڈیو۔ حضور دیاں بیٹیاں چار نیں، حضور دیاں 11 بیویاں نیں، حضور دے ترے پتر نیں۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے سارے خاندان دا حیا کیتا کرو۔ اسی انہاں نوں وی سلام کرنے آں جیہدے سوہنا نبی دلہا بن کے گیا۔ اسی انہاں نوں وی سلام کرنے آں جیہڑے سوہنے نبی دے گھر دلہے بن کے گئے۔ اسی در والیاں دے وی غلام آں، گھر والیاں دے وی غلام آں۔ بڑی مہربانی میرے ویر آصف ہوراں دی اور علامہ صاحب دی، جنہاں اتنی شفقت نال، نوری صاحب ہوراں محبت فرمائی۔ علماء کرام ایڈے ایڈے سوہنے نبی دے غلام آنسواں وچ پرو کے آخری لمحات وچ میرے امام حسین پاک دی بارگاہ چ خراج تحسین پیش کیتا۔ بالخصوص سید زادے دے بڑے مشکور ہاں۔ پیراں کول اج ٹائم کوئی نہیں ہوندے، گھنٹہ ادھا، 20 منٹ اتنے کو ہوندے نیں، دعا کردے نیں، نکل جاندے نیں۔ پیر سانوں بہت گھٹ لبھدے نیں، نکل جاندے نیں۔ لیکن سید محی الدین شاہ صاحب، میں دوواں ہتھاں نال تہانوں سلام پیش کرنا۔ تہاڈی ایہہ بڑی شفقت کہ تساں ساڈے نال محبت فرمائی۔ آہ اک فقیر شدہ سویرے 8 وجے دا آ کے تہاڈے کتے لاہور چ آ کے سٹیشن تے بیٹھا رہیا۔ اینوں اساں دسیا اساں راتی بلھے شاہ تے جانا، انشاءاللہ نگری تے پڑھنا ہے۔ تے ایہہ حضور دا غلام جیہدا کجھ عرصہ پہلے اک بچہ فوت ہو گیا تے امام مسجد سی تے سائیاں ڈگا کرسی نال دھکا لے کے نا جی، تے سائیاں بجائے مصلے تے کھلارن دے باہر کھلار چھڈیا۔ ہاں جی، دو ہمشیرہ وی نابینیاں نیں، آپ وی نابینا ہے، ست اٹھ بچیاں دا بوجھ ایہدے تے۔ مہینے چ اک دو واری میرے کول آ جاندا ہوندا ہے۔ ماہانہ راشن وی میں گھلدا رہنا، آٹا چول شول۔ اللہ ایہو جیہاں نال پیار کیتیاں میرا رب ساڈے تے وی کرم فرماندا ہے۔ اک دو شعر حضور دی نعت دے پڑھدے نیں، فیر شاہ جی دعا منگیندے نیں، اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ مائک دیو جی۔ یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ ہے بے صبری بڑی نوں دعا منگیو صبر آوے۔ ہے بے صبری بڑی دل نوں دعا منگیو صبر آوے۔ جیہڑے مکھ دی ہے سک سانوں، او مکھ شالا نظر آوے۔ ہے جیہڑے مکھ دی ہے سک سانوں، او مکھ شالا نظر آوے۔ کیا شبیر نے یارو میں انج رکھیا اے سر سجدے۔ کیا شبیر نے یارو میں انج رکھیا اے سر سجدے۔ میرے نانے نوں جا آکھو، او خود چاون لئی سر آوے۔ میرے نانے نوں جا آکھو، او خود چاون لئی سر آوے۔ مرن توں بعد اے حاکم، ایہو دل وچ تمنا اے۔ کیہڑی تمنا اے؟ جیہدے لئی مر کے آیا ہاں، او وچ ملنے